مسلمانوں 417 دے رہن والے ہو نبی پاک دے غلاموں اسی رب دا شکر ادا کیوں نہ کریے پہلی امتاں دے اندر اگر کوئی بندہ گناہ کردا سی ان دے متھے تے لکھ دیتا جاندا سی سجنوں اس گناہگار بندے کولوں بچ جاؤ فلاں گناہ کر کے آیا بیٹھا ہے اگر گناہ کرنا ہے اگر متھے تے نہیں لکھیا گھر دے دروازے تے لکھ دیتا جاندا سی اے لوگو اے بندہ گناہگار ہے اے بندہ سیاہکار ہے اے بندہ بدکار ہے اندے کولوں دور رہنا پہلی امتاں دے اندر جناب والا بنی اسرائیل دی قوم نو ویکھ لو جناب والا موسیٰ دی قوم نو ویکھ لو داؤد دی قوم نو ویکھ لو جڑے لوگ گناہ کر دے رہے کسے دے متھے تے لکھیا گیا ہے کسے دے گھر دے بوئے تے لکھیا گیا کسے نے گناہ کیتا تے بندر بن گیا کسے نے گناہ کیتا تے خنزیر بن گیا لوگو آج اوہی گناہ سی بھی کرنے پوری زندگی ہو گئی کدی دن نو گناہ کر دے رہے کدی رات دی تنہائی دے اندر گناہ کر دے رہے کدی دوستان دے نال مل کے گناہ کر دے رہے کدی ہکلے گناہ کر دے رہے پر سجنوں ساڈے متھے تے گناہ کیوں نہ لکھیا گیا ہے ساڈے دروازے تے گناہ کیوں نہ لکھیا گیا اسی بندر تے خنزیر تے پتھر کیوں نہ بڑے لوگو آج اگر ایک گناہ دا پتہ نال دے مسائے نو چل جائے کدی بازاراں دے اندر روڑا پاندا ہے کدی چوکاں دے اندر روڑا پاندا ہے کدی دوستاں دے اندر روڑا پاندا ہے سجنوں اے بندہ گناہگار ہے انہیں فلاں گناہ بھی کیتا ہے انہیں فلاں بدکاری بھی کیتی ہے انہیں فلاں گناہ بھی کیتا ہے لوگو اگر ایک گناہ کرنے سکا بھائی جہان دے اندر بھنڈدا ہے اگر ایک گناہ کرنے نال دے رشتہ دار بھی بری نظر نل ویکھ دینے واہ مدینے والے واہ سونے اسی دن نو بھی گناہ کریے رات نو بھی گناہ کرنے ساڑیاں شکلاں نہیں بگڑیاں گئیاں سونے تو ساڑے باتیں پردے پائے نے ایک گناہ میرا ماں پیو ویکھے تے دے ویندے سنکالا لکھ گناہ میرا سونا ویکھے تے پردے پاون والا